نوجوانوں سن لو، جیڑا دل دے اندر بغض معاویہ لے کے مرے گا، دل دے اندر صدیق و فاروق دا بغض لے کے مرے گا، او سنیت دے عقیدے تے نہیں مرے گا۔ حضرات گرامی، 22 رجب امیر المومنین معاویہ دی وفات دا دینے حوالے موجود نے، جیڑے کہندے نے سویٹ ڈشاں پکاؤ، جیڑے آندے نے پراٹھے بناؤ، پوڑیاں بناؤ، سویٹ ڈشاں تقسیم کرو، کونڈے پر پر کے تقسیم کر دینے۔ اللہ دی قسم ہے اینا دے دل دے اندر منافقت ہے، اے لیبل آندے نے کہندے نے جی جناب جعفر صادق دی ولادت داندے نے۔ پوری ذمہ داری نال سن لو، امام جعفر صادق اینا دیاں کتاباں دے اندر موجود ہے، شوال چ پیدا ہوئے۔ حضرت امام جعفر صادق دی نہ پیدائش 22 رجب ہے، نہ وفات 22 رجب ہے۔ 22 رجب امیر المومنین معاویہ دی وفات دا دینے، اینا دیاں کتاباں چ لکھے آئے خوشیاں مناؤ، کھیراں پکاؤ، سویٹ ڈشاں بناؤ، مسلمانہ دا امیر فوت ہویا ہے۔ اللہ دی قسم ہے جن نے 64 لاکھ مربع تے اسلام دا پرچم لہرایا او معاویہ ہے، جن نے حضرت حسن و حسین نو اونا دے کرام دے مطابق وظیفہ پہنچایا، او جناب امیر معاویہ ہے۔ میرے پاک نبی علیہ السلام دے فرمان دے مطابق اسلام دا پرچم لہران والا، ہدایت بانٹنے والا امیر معاویہ ہے۔ اللہ دی قسم ہے میرا دل پھٹ جاندہ ہے، میں آنا اللہ اے جوانی میں کتھے لے کے جاواں جتھے جناب امیر معاویہ رضی اللہ عنہ تے لعنت کیتی جاندی ہے، سب و شتم کیتا جاندہ ہے۔ ان تے کارٹون بنا کے اتے جناب طرح طرح دے الفاظ لکھے جاندے نے، اونا چینلہ نو اگلا دیتی جائے، اونا یوٹیوبران تے پابندی لائی جائے۔ میں حکمرانہ دے کے اپیل کرنا چاہنا، میں سی ایم صاحبہ دے سامنے حکم تے ایک گزارش کرنا چاہنا، اے دھرتی تے اسلام دا بول بالا ہوئے گا، جنہ عزت والیاں نے اسلام نو عزت دیتی ہے اونا تے کوئی تبرہ کرے، اللہ دی قسمیں کٹنا تے گوارا ہے، صحابہ دی عزت تے آنچانا بھی گوارا نہیں، اور انہاں تے پابندی لگائی جائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم
بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم وقال اللہ عز وجل فی موضع آخر لا يستوی منکم من انفق من قبل الفتح وقاتل وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، واللہ ہمیں اپنی جان سے پیارے ہیں صحابہ، اور اس امت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ تعریف، حمد و ثنا، کبریائی، بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لاتعداد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام کل کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے، احترام والے، حرمت والے، فضیلت والے مہینیاں دے وچوں ماہ رجب بڑا ہی محترم اور بڑا ہی احترام والا ماہ مقدس ہے، تو 12 مہینیاں دے وچوں جو حرمت والے 4 مہینے نے، اونا دے وچوں ایک مہینہ رجب دا مہینہ ہے، اور انہاں مہینیاں دا احترام ہر مسلمان تے اور ہر کلمہ گو تے لازم، واجب اور ضروری ہے۔ بصد افسوس حرمت والے، احترام والے مہینیاں دے اندر
محترم مہینیاں دے اندر محترم ہستیاں تے نقد کیتا جاندا ہے، سب و شتم اور تبرہ کیتا جا رہا ہے۔ اور میڈیا دے اس طوفان بدتمیزی دے اندر محترم مہینیاں دی حرمت نو اور محترم شخصیات دی عزت نو پامال کیتا جا رہا ہے۔ تو اس عالم دے اندر، اس کیفیت دے اندر لازم اور ضروری ہے کہ اونا محترم، مکرم، معزز اور بہت ہی جلیل القدر، عرفہ و اعلی، عظمت اور رتبے والے جلیل القدر لوگاں دا تذکرہ کیتا جائے اور اونا دی شخصیت دیاں خدمات، تعارف اور حقیقت تو آگاہ کیتا جائے۔ تو حضرات گرامی، جو آیات مقدسات تساں احباب دے سامنے پڑھیاں گئیاں نے، اونا آیات دے اندر اللہ رب العزت نے اونا محترم ہستیاں دا رتبہ، مقام و مرتبہ بیان فرمایا۔ محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، جویں آپ دی رسالت دے اندر کوئی شک نہیں، اوویں صحابہ کرام دے محترم ہون چ کوئی شک نہیں۔ جویں آپ دی رسالت دے اندر کوئی شبہ اور گنجائش نہیں، ایویں اصحاب محمد دے جنتی ہون چ کوئی شک نہیں صلی اللہ علیہ وسلم۔ فرمایا محمد الرسول اللہ، فرمایا میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے رسول نے، آپ اللہ دے رسول بن کے آئے اور رسالت دے متصل بات فرمایا، والذین معہ، اور وہ لوگ جو آپ دے رفیق نے، آپ دے نال نے، والذین معہ، اور جو آپ دے قریبی نے، آپ دے منن والے نے، والذین معہ، جو آپ دی معیت اور رفاقت دے اندر نے، والذین معہ، جو آپ دے اصحاب نے، اشداء علی الکفار، وہ کافراں واسطے بڑے ہی سخت نے، اللہ دے دشمناں واسطے سیسا پلائی دیوار نے، رحماء بینہم، آپس دے اندر بڑے ہی مہربان نے،
آپس دے اندر بڑے ہی رحیم و کریم نے، ہو حلقائے یاراں تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن، کافراں واسطے برہنہ شمشیر نے، اور آپس دے اندر شیر و شکر نے، تراہم رکعن سجدا، فرمایا تسی دیکھو گے رکوع دی حالت دے اندر، سجدے دی حالت دے اندر، یبتغون فضلا من اللہ ورضوانا، او اللہ دا فضل اور اللہ دی رضوان، رضائے الہی دے متلاشی نے۔ رب کائنات نے خود فرمایا او میری رضا دے متلاشی سن، رضی اللہ عنہم ورضوا عنہ، او میری رضا دے متلاشی، مینوں راضی کرنے والے، میں اونا تے راضی ہو چکیاں، اور او میرے تے راضی سن، مشکلہ آئیاں تے راضی، پریشانیاں آئیاں تے میرے تے راضی، آزمائشاں دے اندر میرے تے راضی، محبوب تو جان مال ہر چیز فدا کر کے راضی، عبادتاں کیتیاں تے مینوں راضی کرن واسطے، رکوع و سجود کیتے تے مینوں راضی کرن واسطے، اللہ فرماندے نے رضی اللہ، میں اونا تے راضی ہو چکے ہاں۔ اسیں عبادتاں کرنے ہاں کہ اللہ راضی ہو جائے، دعا کرو اللہ سانو اپنی رضا دے سرٹیفکیٹ نصیب فرمائے۔ نماز پڑھنے ہاں، روزہ رکھنے ہاں، صدقات و خیرات، نفل و نوافل، ذکر و اذکار، مقصد اکو یہ کہ اللہ دی رضا مل جائے۔ اللہ دی رضا دے واسطے اے محنت، اے جد و جہد، اے لگن اور شوق موجود ہے۔ نہ جانے کدے اعمال اللہ نو قبول نے یا نہیں، رضا ملنی ہے یا نہیں، لیکن او مبارک جماعت، او عظیم لشکر کہ جدے بارے اللہ فرما رہے نے رضی اللہ، کہ میں اونا تے راضی ہو چکے ہاں۔ جنہ تے اللہ راضی ہو گئے اور جنہ نو اللہ نے اپنی رضا دا سرٹیفکیٹ عطا فرما دیتا، حضرات پوری دنیا بھی اونا تے راضی نہ ہوئے، جیدے تے رب راضی ہو جائے او تے دنیا دے لوگ ناراض بھی رہن، اللہ دے فیصلے نو بدل سکدے، اور جنوں اللہ عزت دیوے انہوں کوئی گرا نہیں سکتا۔ حضرات گرامی آیت دا مفہوم سمجھ چکے ہو، اور دوسری آیت اللہ رب العزت نے سورۃ الحدید دے اندر ارشاد فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرما رہے نے میرے محمد دے اصحاب دے وچوں صلی اللہ علیہ وسلم او لوگ جو آپ تے ایمان لیون دے اندر سبقت کرنے والے نے، جنہاں نے مکہ دی عظیم فتح تو پہلے آپ دا کلمہ پڑھیا،
اور جنہاں نے فتح مکہ تو بعد ایمان قبول فرمایا، اگرچہ رتبے دے اعتبار نال برابر نہیں، خطبہ جمعہ دے اندر آنے والو، نماز پنجگانہ دے اندر جو اجر صف اولا والیاں دا ہے، خطبہ جمعہ دے اندر جو اجر و ثواب اول وقت اور صف اول دے اندر قبل از خطبہ آنے والیاں دا اجر ہے، او بعد والیاں دا اجر ہو سکدا۔ اسی طرح نبی پاک دا پہلے کلمہ پڑھنے والیاں دا اجر بھی زیادہ ہے، مقام بھی زیادہ ہے، رتبہ بھی زیادہ ہے، تے بعد اندر کلمہ پڑھن والیاں دا بھی رتبہ موجود ہے، اجر موجود ہے، لیکن سبقت کرنے والیاں دا اجر زیادہ ہے۔ اللہ رب العزت نے فرمایا فتح مکہ تو پہلے ایمان لے کے آن والے اور بعد دے اندر میرے محبوب دے جان نثار بننے والے، کُلًّا وعد اللہ الحسنی، میں محمد دے سارے اصحاب نال بلائی دا، نیکی دا، اچھائی دا، خیر دا اور جنت دا وعدہ فرما لے آئے، کہو صلی اللہ علیہ وسلم۔ وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى، ہم نے ہر ایک کے ساتھ خیر کا اور اچھائی کا وعدہ فرمایا۔ حضرات گرامی، جدوں خود کائنات دا رب فرما رہا ہے وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى، محبوب دے سارے اصحاب قیامت دے دن خیر تے کھڑے ہون گے، بلائی تے ہون گے، اچھائی تے ہون گے، جنت دے درجات تے فائز ہون گے۔ جندہ رب بھلا کرے او دا کوئی ماڑا کر سکدا؟ او خیر والے نے، او اچھائی والے نے، او درجات والے نے۔ حضرات گرامی، میرا ایمان، میرا عقیدہ، محبوب دا واضح فرمان موجود ہے، لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی، فرمایا جہنم دی اگ اونوں نہیں چھو سکے گی جنہیں حالت ایمان چ میں محمد نو ویکھے آئے، کہ وہ صلی اللہ علیہ وسلم۔ ایمان دی حالت دے اندر جنہیں چہرہ والضحیٰ دا دیدار فرمایا، ایمان دی حالت دے اندر خاتمہ ہویا، او چاہے ایک لمحہ، ایک گھڑی، ایک دن یا رات، جنہیں حالت ایمان محبوب دے چہرے نو ویکھیا اور ایمان تے ہی رب دے حضور پہنچ گیا، آپ نے فرمایا او دے تے اللہ نے نار جہنم نو حرام فرما دیتا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، اصحاب دا رتبہ کس قدر اعلیٰ ہے، او رآ من رآنی، حالت اسلام دے اندر جن نے میرے نبی دے ویکھن والیاں نو ویکھیا، یعنی اصحاب دے وچوں کسے نو ایمان دی حالت ویکھیا تے خاتمہ ایمان تے ہویا، اللہ نے اونا تابعین تے بھی جہنم دی اگ نو حرام فرما دیتا ہے۔
لیکن افسوس دی بات ہے اج انہاں احادیث نو نوجوان نسل دے ذہناں تو مسخ کیتا جا رہا ہے اور اصحاب دے رتبے نو کم تر کرن دی کوشش کیتی جا رہی ہے۔ حرمت والے مہینیاں دے اندر انہاں محترم شخصیات تے کیچڑ اچھالیا جا رہا ہے۔ دعا کرو اللہ پیغمبر دے اصحاب دا احترام تے انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے، اور حرمت والے مہینیاں دا اللہ صحیح معنی چ احترام کرن دی توفیق دے وے۔ اج 19 رجب ہے تو میں چاہنا کہ ایسے ہی مہینے دی مناسبت دے نال امیر المومنین خال المسلمین امیر البر والبحر آفتاب سماویہ جناب سیدنا امیر معاویہ کو رضی اللہ تعالی عنہ انہاں دی خدمات اور انہاں دی شخصیت دا تعارف اور انہاں دے سانحہ ارتحال دے متعلق چند گزارشات کراں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات 22 رجب تاریخ دیاں مستند معتبر کتاباں دے اندر موجود ہے کہ جناب امیر معاویہ 22 رجب نو فوت ہوئے۔ حضرات گرامی 40 سال اسلام دا پرچم لہرانے والے امیر معاویہ میرے محبوب دے برادر نسبتی امیر معاویہ اور نبی پاک دے قریبی رشتیاں دے وچوں ایک رشتہ امیر معاویہ۔ اے سننا ذرا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا شجرہ نسب 5ویں پشت تے جناب حضرت امیر معاویہ تک پہنچدا ہے۔ اے دیکھنا ذرا، عبد مناف میرے نبی پاک دے جد دے وچوں ہے، عبد مناف میرے پیغمبر علیہ السلام دے آبا دے وچوں ہے، تے جناب امیر معاویہ دا سلسلہ نسب سن لو۔ معاویہ بن ابو سفیان صدقے جاواں، حضرت امیر معاویہ بھی صحابی، باپ ابو سفیان بھی صحابی، اور ماں ہند بنت عتبہ بھی صحابیہ نے کہو سبحان اللہ۔ یہ شان کوئی تھوڑا ہے، آپ بھی صحابی نے، ماں تے باپ بھی صحابی نے۔ معاویہ بن ابو سفیان بن حرب بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف 5ویں نمبر تے جو میرے پیغمبر دے آبا دے وچوں ایک نام عبد مناف ہے، او ہوئی نام جناب امیر معاویہ دے آبا دے وچوں عبد مناف ہے۔ اینا قریبی رشتہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا شجرہ مبارک 5ویں پشت حضرت امیر معاویہ دے آبا دے نال جا ملدا ہے۔ اور حضرات گرامی عرض کرنا چاہنا، آپ خال المومنین نے، آپ مومنین دے مامو جان نے۔ تسی کہو گے جی او کیوں؟
میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نکاح مبارک میری اور تواڈی ماں ام المومنین حضرت ام حبیبہ دے نال ہویا کہ رضی اللہ تعالی عنہا۔ حضرت ام حبیبہ میری اور تواڈی ماں اور پیغمبر دی زوجہ مطہرہ۔ قرآن کہندا ہے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں، بولو تا صحیح یار، پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، تے جے ماواں نو من دیو تے ماں دے ویر نو بھرا نو بھی منی دا ہے۔ کیوں جی ماں دا ویر کی کہلاندا ہے؟ ماموں کہلائے گا، خال کہلائے گا عربی دے اندر۔ اور کبار صحابہ کرام تو احادیث دیاں تاریخ دیاں کتب چوں موجود نے، بڑے بڑے محدثین نے حضرت امیر معاویہ نو خال المومنین یعنی مومنہ دے ماموں جان لکھے آئے۔ دعا کرو اللہ پیغمبر دے رشتیاں دا حیا نصیب فرمائے۔ لیکن بسات افسوس رجب دے احترام والے مہینے دے اندر پیغمبر دے اس رشتے نو پمال کیتا جا رہا ہے اور اس رشتے دا مذاق بنایا جا رہا ہے، جویں گستاخ رسول ملعون اویں پیغمبر دے رشتیاں دی بے قدری کرن والا بھی ملعون اور لعنتی ہے۔ حضرات گرامی، آئیے انہاں نسبتاں نو پہچانیے اور پیغمبر دے انہاں رشتیاں دی تکریم اپنے دل دے اندر پیدا کیجئے۔ تو آئیے ذرا کتاب و سنت دے وچوں چند موتی سماعت فرمانا۔ کون جناب امیر معاویہ نے کہ جنہ دے بارے میرے محبوب دیاں متعدد دعاواں اور احادیث موجود نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعا موجود ہے۔ آئیے میرے بھائی چند منٹاں دے اندر میں تینوں میرے پاک نبی دے جلیل القدر صحابی دا تعارف کروا دیاں۔ 7 ہجری دے اندر جناب حضرت امیر معاویہ نے کلمہ پڑھ لے آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ایمان لے آئے نے۔ جناب حضرت امیر معاویہ دے اسلام دا اونا دے ایمان دا پتہ فتح مکہ تو بعد چلے آئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت پڑھ کے دیکھ لو، کوئی ایسی جنگ نہیں، کوئی ایسا مارکا نہیں جڑا مسلمانہ دے خلاف لڑے ہون۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی لڑے نے کافران دے نال لڑے نے، اسلام دے مخالفان دے نال لڑے نے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک دعا فرمائی ہے، احادیث دیاں کتاباں دے اندر موجود ہے، صحیح مسلم دی روایت ہے۔ میرے پاک نبی نے فرمایا، اللہم اجعلہ ہادیا و مہدیا۔ میرے پاک نبی نے فرمایا، اے میرے اللہ اس جوان نو ہدایت نال نواز دے۔ میرے پاک نبی نے فرمایا، اللہ جی اے دے سینے نو ہدایت دے نال بھر دے اور اے دی وجہ تو اللہ لوگاں نو ہدایت عطا فرما۔ اللہ جی انہاں نو ہدایت یافتہ بنا دیو اور انہاں نو لوگاں دا ہادی بنا دیو۔ حضرات گرامی، میرے پاک نبی دی ایک
اور حدیث مبارکہ ہے، آپ علیہ السلام نے اس نوجوان دے بارے فرمایا اللہم علمہ الکتاب والحساب ووقہ العذاب۔ اے اللہ اس نوجوان نو کتاب دا یعنی قرآن دا علم عطا فرما۔ میرے پاک نبی فرماندے نے اللہ حساب دا علم سکھا۔ میرے پاک نبی نے دین دے علم لئی دعا منگی ہے، دنیا دے علم لئی دعا کیتی ہے۔ آپ فرماندے نے اللہ اس نوجوان نو جہنم دے عذاب تو، نار جہنم تو محفوظ فرما۔ اے جناب امیر معاویہ نے جنہ دے بارے میرے محمد دعا کر رہے نے صلی اللہ علیہ وسلم، کون؟ جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سنو ذرا کون؟ حضرت امیر معاویہ نے جنو آقا مدنی دعا دے وے، جنو آقا مدنی دعا دے وے، تینو اللہ ہادی بنا دے وے، جنو آقا مدنی دعا دے وے، تینو اللہ ہادی بنا دے وے۔ کر علم عطا معاویہ نو، کر علم عطا معاویہ نو، اے دعاواں مدنی سونا کردا اے، سن شان امیر معاویہ دا، ایمان والیاں دا دل ٹھردا اے۔ اور کون؟ جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے، آؤ تو انو حدیث دا ترجمہ سنا دیاں، کیتا چاک اس بحر دا سینہ اے، کیتا چاک اس بحر دا سینہ اے، کیتا پہلا جہاد سفینہ اے۔ آقا فرمایا جو جہاد بحر وچ لڑدا اے، کیتا چاک اس بحر دا سینہ اے، کیتا چاک اس بحر دا سینہ اے، کیتا پہلا جہاد سفینہ اے۔ او جنتی نے آقا فرمایا جو جہاد بحر وچ لڑدا اے، سن شان امیر معاویہ دا، ایمان والیاں دا دل ٹھردا اے۔ آؤ میرے بھائی، صحیح بخاری دی روایت ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ حضرت ام حرام رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر دوپہر دا ویلا ہے۔ میرے پاک نبی محو خواب نے، میرے پاک نبی محو استراحت نے، دوپہر دے وقت میرے پاک نبی آرام فرما رہے نے۔ گل توجہ دے نال سنیا جے ذرا، میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے سیدہ ام حرام دے گھر دے اندر آرام فرمایا ہے۔ محبوب نے ایک خواب دیکھا ہے، پیغمبران دا خواب بر حق تے سچ ہویا کردا ہے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے خواب ویکھیا، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام بیدار ہوئے۔ آپ فرماندے نے میں اے خواب دیکھا ہے کہ میری امت دا ایک لشکر بڑی شان و شوکت دے نال، بڑے ہی میرے بھائی جمال تے کمال دے نال، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میری امت دا لشکر سمندر دے اندر سفر کر رہا ہے، یعنی سمندر دے اندر بحری جہاد کر رہا ہے۔ اللہ دے دشمناں دا مقابلہ کرنا واسطے پانیاں دا سینہ چیر دیا جا رہا ہے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اول جیش من امتی یغزون مدینہ۔ آپ علیہ السلام نے فرمایا میری امت دا پہلا لشکر، میرے پاک نبی نے فرمایا یغزون البحر فقد اوجبوا۔ آپ نے فرمایا
پہلا لشکر او دے اندر جتنے بھی مجاہد ہون گے فقط اوجبو اللہ پاک نے انہاں تے جنت واجب فرما دیتی ہے. اللہ نے انہاں تے جنت واجب فرما دیتی ہے. میرے محبوب دا خواب ہے سیدہ ام حرام میرے پاک نبی دی عزیز آئے کہن لگیاں سونیو دعا کرو اللہ مینوں بھی اس لشکر چ شامل فرمائے. حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا نے ویکھیا آپ تبسم فرما رہے نے اس مجاہدین دے لشکر دی تعریف فرما رہے نے محبوب دا چہرہ کھلے آئے مسکرا رہے نے. سیدہ نے کیا سونیو دعا کر دیو میں بھی انہاں چ شامل ہو جاواں. آپ فرماندے نے سیدہ تو انہاں دے وچوں ہی شامل ہوئیں گی. میرے محبوب علیہ السلام نے دعا فرما دیتی. حضرات گرامی عرض کرنا چاہنا جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت حضرت عثمان دا دور حکومت حضرت امیر معاویہ شام دے گورنر نے حضرت امیر معاویہ نے جناب عمر بن خطاب تو اجازت منگی سی اجازت دے امیر المومنین باہری بیڑا تیار کریے تے سمندران دے اندر اللہ دے دین دا پرچم لہرائیے. جناب حضرت عمر بن خطاب نے اجازت نہیں سی دیتی کیونکہ حالات دا تقاضا سی کہ مسلمانہ مجاہدان دی ٹریننگ کروائی جائے تربیت دیتی جائے. جناب حضرت امیر معاویہ نے سیدنا عثمان تو اجازت منگی. جناب حضرت عثمان دے کولوں اجازت مل گئی 28 ہجری تے جناب امیر معاویہ نے حضرت عثمان دے دور دے اندر او باہری بیڑا تیار فرمایا. اسلام دے اندر پہلا باہری بیڑا اور باہری جہاز تیار کرنے والے اس دے بانی اور اس دے موجد پانیاں دے اندر سمندران دے اندر رب دے دین دا پرچم لہرانے والے حضرت امیر معاویہ نے وہ رضی اللہ تعالی. اور میرے پاک نبی نے فرمایا سی کہ او جنتی ہون گے. بولو او کی ہون گے؟ جنتی ہون گے. اور اس لشکر دی کمان کرنے والے او دی سپہ سلاری کرنے والے حضرت امیر معاویہ نے کہو رضی اللہ تعالی. آج اے گلاں نوجواناں نو معاشرے دے اندر نہیں دسیاں جاندیاں مسخ کیتیاں جاندیاں نے کہ کوئی جناب معاویہ دا نام نہ لوے. حضرات گرامی سن لو میرے نبی دے سارے صحابہ عزت والے نے اور انشاءاللہ انہاں دا ذکر ہوندا رہے گا. حضرات گرامی خواب دا دوسرا حصہ بھی سن لو. میرے پاک نبی نے فرمایا اول جیش من امتی یغزونا. میرے پاک نبی نے فرمایا مدینہ تک قیصر مغفور اللہم. فرمایا میری امت دا ایک لشکر کیسر روم تے یعنی قسطنطنیہ تے حملہ کرے گا. اونا تے میرے پاک نبی نے فرمایا میرے پاک نبی دے فرمانے گرامی دے مطابق میری امت دا لشکر جیڑا استنبول قسطنطنیہ کہندے نے کیسر تے میرے پاک نبی نے فرمایا اونا دے خلاف برسرے پیکار ہوئے گا. آپ نے فرمایا مغفور اللہم او سارے اندی اللہ بخشش فرما دے گا. 52 ہجریے تے دور خلافت حضرت امیر معاویہ دا ایک وہ رضی اللہ تعالی عنہ. حضرات گرامی 52 ہجری قسطنطنیہ دی فتح دے اندر مسلمانہ دے امیر کون سن؟ جناب حضرت امیر معاویہ سن. کہ وہ رضی اللہ تعالی.
رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات گرامی، اج سوشل میڈیا تے اے گلاں پھیلائیاں جاندیاں نے، معاویہ دا نام ہی نہ لو، اونے جناب علی دے نال جنگ کیتی ہے، او جناب دشمن اہل بیت سن، معاذ اللہ۔ میرے بھائی یہ سب قصے کہانیاں نے، جھوٹے۔ اہے جی جناب بنو امیہ دا تذکرہ نہ کرو، بنو امیہ دے خلفاء دا تذکرہ نہ کرو۔ بنو امیہ چنگے نہیں سن، بھئی تینوں باچ پتہ لگے آئے چنگے نہیں سن۔ میرے پاک نبی نے اپنی 2 بیٹیاں بنو امیہ چ دتیاں نے۔ حضرت عثمان کو وہ رضی اللہ تعالیٰ عنہ بنو امیہ خاندان دے نے۔ حضرت عثمان دے گھر دے اندر نبی پاک دیاں کنیاں بیٹیاں سن؟ 2 بیٹیاں نے۔ بنو امیہ خاندان نو نکال دیو تے اسلام دی فتوحات بہت تھوڑیاں رہ جان گیاں۔ 12 سال دا دور حکومت جناب عثمان دا ہے، اور حضرت امیر المومنین معاویہ دا 19 سال کچھ مہینے دور خلافت، اور جناب عمر بن عبدالعزیز دیاں مثالاں دینا ہے۔ اے سارے بنو امیہ دے خلفاء نے، انہاں دیاں قربانیاں ہی بڑیاں نے، اور انہاں دیاں میرے بھائی اسلام واسطے جہود اور محنتاں ہی بڑیاں نے۔ ویکھنا ذرا عرض کرنا چاہنا، میرے نبی کریم علیہ السلام دا اے صحابی میرے نبی پاک دیاں حدیثاں دے مطابق جنتی بھی ہے اور بخشیا ہویا بھی ہے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا، آج میرے بھائی اسلام دشمنانو جناب امیر معاویہ دے نام تو تکلیف ہوندی ہے، اے آج ہی نہیں، اے تکلیف پہلا بھی بڑی ہوئی سی جدوں حضرت امیر معاویہ نے سبائیاں نو اور میرے بھائی اسلام دے دشمنانو للکاریا۔ اور آئیے سنو ذرا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جناب حضرت امیر معاویہ دے قریبی رشتہ دار نے۔ حضرت عثمان جس وقت شہید ہوئے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تو بعد پیارے عثمان دے مقدمے نو آگے بڑھان واسطے جناب عثمان دے ویران نے، رشتہ داراں نے جناب حضرت امیر معاویہ نو درخواست کیتی ہے، اور جناب حضرت امیر معاویہ اور جناب عثمان بن عفان قریبی رشتہ دار نے، خالہ زاد نے، میرے بھائی اختلاف ہو جاندہ ہے، ویراں دا اختلاف ہو جاندہ ہے، یاراں سنگیاں دا اختلاف ہو جاندہ ہے۔ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں اے مطالبہ کیتا ہے، امیر المومنین سیدنا عثمان بن عفان دے قاتلاں دا بدلہ لیا جائے، اور آپ دے قاتلاں نو جناب سزا دیتی جائے، اور اونا دا قتل کیتا جائے۔ اے میرے بھائی مطالبہ جناب حضرت امیر معاویہ دا بھی ہے، حضرت عائشہ دا بھی ہے، درویک ذرا میرے وال کئیاں صحابہ کرام دا بھی ہے ہوئی مطالبہ ہے۔ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ، بیو یار دھیان میرے وال کرو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں بھی سمجھنا کہ جناب عثمان دے قاتلان دا بدلہ لینا ضروری ہے، پر حالات بہتر نہیں، حالات بہتر ہون گے تے علی دی تلوار فیصلہ کرے گی۔ حضرات گرامی ایسے دورانی جیڑے سبائی سن، جیڑے منافق سن، جیڑے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ دی محبت دا جھوٹا نعرہ لان والے سی، انہاں نے منافقانہ کردار ادا کیتا ہے، دوواں جماعتاں نو، دوواں جناب گروہاں نو آپس دے اندر لڑا دیتا ہے۔ حضرت علی بھی نہیں
نہیں سی چاہتے، جناب حضرت معاویہ بھی نہیں سی چاہتے کہ مسلماناں دیاں دوویں فوجاں آپس دے اندر لڑ پین۔ اے تے میرے بھائی اینا جناب سبائیاں دی، اینا منافقاں دی چال سی نا، اے منافقاں دی چال کامیاب ہو گئی۔ حضرت علی دی جماعت چوں وی صحابہ کرام شہید ہوئے، حضرت معاویہ دے لشکر دے وچوں وی صحابہ کرام شہید ہوئے۔ میں تیریاں کتاباں دے وچوں حوالے نال پوری ذمہ داری دے نال عرض کرنا چاہنا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھیا گیا، اے پیارے علی جی تہاڈی فوج دے مجاہد بھی شہید ہوئے، معاویہ دی لشکر تے جماعت دے بھی صحابی تے لشکر دے اندروں مجاہد شہید ہوئے، انہاں دے بارے تسی کی کہندے ہو؟ میرے بھائی عرض کرنا چاہنا، پیارے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال جڑے سی، حضرت علی نے انہاں دی بھی نماز جنازہ پڑھائی، حضرت امیر معاویہ دی فوج دے اندر جڑے مجاہد سی انہاں دی نماز جنازہ بھی جناب حضرت علی نے پڑھائی۔ حضرت علی اگے بڑے نے، لوگاں دے سامنے خطبہ دیندے نے، آپ فرماندے نے لوگوں قتلانا و قتلائی معاویہ، فرمایا جڑے میرے مقتول نے او بھی جنتی نے، جڑے معاویہ دے مقتول نے او بھی جنتی نے۔ تسی کہو گے باغی کون ہے؟ باغی منافقین نے، باغی سبائی نے، باغی پیارے علی تے معاویہ نو لڑانے والے نے۔ اللہ دی قسم ہے قیامت دا دن ہوئے گا، سبائیت، یہودیت اور منافقیت رسوا ہوئے گی، اور پیارے علی بھی جنتاں دے اعلیٰ درجیاں تے فائز ہون گے، اور پیارے معاویہ بھی جنت وچ جان گے تے انہاں تے نور دی چادر ہوے گی۔ میرے نبی دے صحابہ اللہ فرماندے نے اسی دلاں نو ویکھیا دل صاف سن، لڑائی نہیں سی چاہندے، اسی بھی کئی دفعہ لڑائی نہیں چاہندے، لڑائی ہو جاندی ہے۔ میرے بھائی انبیاء معصوم عن الخطا نے، صحابہ معصوم نہیں، صحابہ دے درمیان لڑائیاں بھی ہوئیاں، غلطیاں بھی ہوئیاں نے، اللہ فرماندے نے دل صاف سی، میں انہوں نے معاف کر دیتا ہے تے جنت دے ٹکٹ انہوں دے جیب دے اندر پا دیتے نے۔ اور ساڈا اہل سنت دا موقف کی یہ سن لو، موقف سن لو کہ مشاجرات صحابہ نو طول نہ دیتا جائے، صحابہ کرام دے آپس دے معاملات نو ڈسکس نہ کیتا جائے، انہاں دیاں فضیلتاں دسیاں جان، لیکن آج ایسے یوٹیوبر موجود نے اور ایسے جناب نام نہاد عالم موجود نے جڑے کہندے نے کہ اسی ہور جنگ بیان کریے یا نہ کریے، اسی آپس دے مشاجرات نو ضرور بیان کرنا ہے۔ او دا نتیجہ کی نکلیا کہ میرے پاک نبی دے صحابہ دے بارے تبرہ عام ہو رہی ہے۔ حضرات گرامی، حضرت امیر معاویہ تے بعد دی گل ہے، ایتھے جناب صدیق و فاروق عثمان دے بارے، ماں عائشہ دے بارے تبرہ بازیاں ہو رہیاں نے۔ حضرات گرامی اللہ دی قسم ہے دل بڑا زخمی ہوندا ہے جدوں میرے پاک نبی دے انہاں پاک با صحابہ دے بارے تبرہ کیتا جاندا ہے۔ عرض کرنا چاہنا میرے بھائی ادھر ویکھیا جے ذرا 22 رجب حضرت امیر معاویہ دی وفات دا دن ہے، اور جناب جدوں کوئی سپاہ سالار جرنیل کوئی خلیفہ فوت ہوئے انہوں سلامی پیش کیتی جاندی ہے۔ کون؟ امیر معاویہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ 19 سال تے کچھ ماہ شام دے گورنر رہے تے انہوں نے گورنر بنایا کنے؟ حضرت عمر بن خطاب نے۔ کہو رضی اللہ تعالیٰ، جے کسی نے حضرت امیر معاویہ دے بارے تبرہ کرنا ہے نا، او پہلے عدالت فاروقی دا دروازہ کھٹکھٹائے۔ حضرت عمر اللہ دا انتخاب نے، اور جناب عمر
اللہ دا انتخاب نے اور معاویہ عمر بن خطاب دا انتخاب نے. حضرت عمر دا 10 سالہ دور تے آپ شام دے گورنر نے تے کچھ لوگ نا کیسرو کسرا دے بادشاہاں دیاں تعریفاں کر رہے سن. حضرت عمر کہندے نے اوے کیسرو کسرا دے بادشاہاں دی تعریف کرنے والو تواڈے کول عرب دا کسرا موجود ہے، یعنی تواڈے کول عرب دا کنگن معاویہ موجود ہے. ایک نام نہاد شیخ الاسلام، داڑھی بھی پوری نہیں، اے کدی عیسائیاں دے نال پیا کیک کٹدا ہے، کدی رافضیاں دے بارے جناب اس طرح دے مسئلے دسدا ہے، اپنے آپ نو شیخ الاسلام کہندا ہے. او کہندا ہے امیر معاویہ دی کوئی فضیلت نہیں. لو شیخ الاسلام صاحب کہہ رہے نے کوئی فضیلت نہیں. 14 صدیاں گزر گئیاں، کسی نے کوئی شان نہیں لکھی، کوئی مقام نہیں لکھیا. حضرات گرامی میں عرض کرنا چاہنا میری نہیں مندا نہ من. میں تینوں دساں حضرت علی حجویری رحمت اللہ علیہ اونا دی کتاب اٹھا کے دیکھو، اونا بڑی پیاری بات لکھی ہے. وَمَن يَكُنْ يَطْعَنُ فِي مُعَاوِيَةَ فَذَاكَ قَلْبٌ مِّن كِلَابِ الْحَاوِيَةِ. فرمایا جڑا حضرت امیر معاویہ تے تان کردا ہے او جہنم دے کتیاں دے وچوں کتا ہے. اے میں گل نہیں کر رہا، اے جناب حضرت علی حجویری علیہ الرحمہ جنوں لوگ داتا کہندے نے انہاں اپنی کتاب دے اندر لکھے آئے. حضرات گرامی آئیے میں عرض کرنا چاہنا حضرت معاویہ دی سیاست دا تذکرہ حضرات اہل بیعت کر دے رہے. وقت کافی ہو چکے آئے، کدی سنا کے گل مکا دینا چاہنا. امام کائنات میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انج مسجد نبی دے اندر ممبر تے جناب حضرت حسن نو بٹھایا. آپ فرماندے نے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا سی میرے پیارے حسین نو کربو بلا دے اندر شہید کر دیتا جائے گا. اے میرا پیارا شہزادہ حسن ہے، ان دے ذریعے اللہ دوواں مسلماناں دے گروہاں دی صلح کروائے گا. میرے پاک نبی نے فرمایا میرا حسن سردار ہے. میرے پاک نبی نے فرمایا ابنی سیدن، میرا اے شہزادہ سردار ہے تے سرداراں والا کم کرے گا، لشکراں دی صلح کروا دے گا. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پیارے علی تو بعد خلیفہ بنے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھے آئے خارجی اجے بھی پیچھے لگے نے، سبائی اجے بھی پیچھے لگے نے. اتوں مولا علی دی محبت دا نعرہ مار دے سی اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے نانا جان دی پیشین گوئی پوری کر کے دکھائیے. آج پیارے حسین دا نام تے لینا ہے، پیارے حسن دیاں محفلاں کیوں نہیں سجاندا. میرے بھائی عرض کرنا چاہنا حسن بھی شان والے، پیارے حسین بھی شان والے. پیارے حسن دا نام اس لیے نہیں لیندا کہ انہاں نے جناب امیر معاویہ نو آپ خلافت دیتی ہے، آپ ذمہ داری دیتی ہے. ادھر ویکھیا جے ذرا جدوں پیارے حسن رضی اللہ تعالی عنہ نے ویکھیا ہے جویں میرے ابا جی نو پیارے معاویہ دے نال انہاں خارجیاں نے لڑایا ہے، انہاں سبائیاں نے لڑایا ہے، انہاں منافقاں نے لڑوایا ہے. ایویں ہی سبائی چاہندے سی، ایویں ہی خارجی چاہندے سی پیارے حسن دی تے حضرت امیر معاویہ دی لڑائی کروا دیتی جائے. اے تے اسلام نو پھیلنا دیکھنا ہی نہیں سی چاہندے، اے تا چاہندے سی امیر معاویہ دی شام وچوں گورنری مک جائے، کیونکہ امیر معاویہ نے انہاں نو جناب اپنے زور بازو دے نال للکارے آئے. عرض کرنا چاہنا آ ویکھنا ذرا پیارے حضرت حسن مجتبیٰ نے اپنے نبی پاک علیہ السلام دی نانا جان دی پیشین گوئی سچ ثابت کر کے دکھائی. انج ممبر تے سارے جڑے بھی
مولا علی دے منن والے سی، کل تک نہ پیارے حسن دا نعرہ مارنے والے سی، اج جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نے خلافت تے پگ جناب امیر معاویہ دے سر تے نہیں رکھی، کہندے نے حسن زندہ باد، علی زندہ باد، پیارے علی دے نعرے مارنے والے، پر جناب حضرت حسن انہاں نوں جان دے سی اے منافق نے، آپس دے اندر سانو لڑنا ویکھنا چاہندے نے۔ پیارے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے انج ممبر تے حضرت امیر معاویہ نو بٹھایا ہے۔ آپ پوری ذمہ داری دے نال عرض کرنا چاہنا، پیارے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے آپ جناب امیر معاویہ دے ہاتھ تے بیعت کیتی ہے، اللہ دی قسم ہے میرے حسین نے بیعت کیتی ہے، پیارے حسن نے جناب امیر معاویہ دی بیعت کیتی ہے۔ انج پیارے علی دا حضرت حسن دا نعرہ مارنے والیاں نے جدوں ویکھیا ہن ساڈی گل ختم ہو گئی ہے، ہن ساڈے مقاصدی جناب ادھورے رہ گئے نے، کہندے سن حسن تو امیر المومنین ہے، پر جدوں جناب حسن نے حضرت امیر معاویہ دے سر تے خلافت دی پگ رکھ دیتی ہے، معاذ اللہ ثم معاذ اللہ، انہاں کوفیاں نے انہاں خارجیاں تے سبائیاں نے منہ بگڑ گئے، معاویہ دا نام آیا چہریاں تے رونق ہی مک گئی، آج بھی کئیاں نوں جناب معاویہ دا نام چنگا نہیں لگدا۔ حضرت حسن نے جدوں جناب معاویہ نوں خلافت دیتی ہے، انہاں دے رنگ اڑ گئے، انہاں دے پروگرام ادھورے رہ گئے، انہاں دے مقصد فوت ہو گئے۔ ہن جے امیر المومنین کہندے سن معاذ اللہ العیاذ باللہ، کہندے نے اوے جا حسن ہے کی کیتا ہے مذل المومنین، تو تے مومناں نو ذلیل کر دیتا ہے۔ حضرت حسن نے میرے نبی پاک دی نانا جان دی پیشین گوئی پوری کر کے دکھائی۔ حضرات گرامی، کون جناب حسن ہے، کون حسین ہے جنہ میرے معاویہ دی بیعت کیتی ہے، آج تو علی پاک دے نعرے لانا ہے، اوے دسنا مینوں کیا پیارے حسن نو کیا پیارے حسین نو نہیں سی پتا کہ اے تے میرے باپ دا دشمن ہے، او پلا کسے باپ دے دشمناں دے نال وی سلو کیتی ہے، پلا کسے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے انہاں صحابیاں دے شہزادیاں دے بارے دکھاؤ نا سیرت دیاں کتاباں، آہے جی سلو تے کیتی ہے، امام نے بیعت کیتی ہے، پر او شرائط منسوخ ہو گئیاں سی۔ نوجوانوں سن لو، جیڑا دل دے اندر بغض معاویہ لے کے مرے گا، دل دے اندر صدیق و فاروق دا بغض لے کے مرے گا، او سنیت دے عقیدے تے نہیں مرے گا۔ حضرات گرامی، 22 رجب امیر المومنین معاویہ دی وفات دا دینے حوالے موجود نے، جیڑے کہندے نے سویٹ ڈشاں پکاؤ، جیڑے آندے نے پراٹھے بناؤ، پوڑیاں بناؤ، سویٹ ڈشاں تقسیم کرو، کونڈے پر پر کے تقسیم کر دینے، اللہ دی قسم ہے انہاں دے دل دے اندر منافقتیں اے لیبلاں دینے، کہندے نے جی جناب جعفر صادق دی ولادت داں دینے، پوری ذمہ داری نال سن لو، امام جعفر صادق انہاں دیاں کتاباں دے اندر موجود ہے، شوال چ پیدا ہوئے، حضرت امام جعفر صادق دی نہ پیدائش 22 رجب ہے، نہ وفات 22 رجب ہے، 22 رجب امیر المومنین معاویہ دی وفات دا دینے، انہاں دیاں کتاباں چ لکھیا ہے خوشیاں مناؤ، کھیراں پکاؤ، سویٹ ڈشاں بناؤ، مسلمانہ دا امیر فوت ہویا ہے، اللہ دی قسم ہے جن نے 64 لاکھ مربع تے اسلام دا پرچم لہرایا او معاویہ ہے، جن نے حضرت حسن و حسین نو اونا دے کرام دے مطابق وظیفہ پہنچایا، او جناب امیر معاویہ ہے۔ میرے پاک نبی علیہ السلام دے فرمان دے مطابق اسلام دا پرچم لہران والا، ہدایت بانٹنے والا امیر معاویہ ہے۔ اللہ دی قسم ہے میرا دل پھٹ جاندا ہے، میں آنا اللہ اے جوانی میں کتھے لے کے جاواں جتھے جناب امیر معاویہ رضی اللہ عنہ تے لعنت کیتی جاندی ہے، سب
ਸੱਬੋ ਸ਼ਤਮ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਹੁਣ ਤੇ ਕਾਰਟੂਨ ਬਣਾ ਕੇ ਉੱਤੇ ਜਨਾਬ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਲਿਖੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਚੈਨਲਾਂ ਨੂੰ ਅੱਗ ਲਾ ਦਿੱਤੀ ਜਾਏ, ਉਹਨਾਂ ਯੂਟਿਊਬਰਾਂ ਤੇ ਪਾਬੰਦੀ लाई जाए। मैं हुक्मराना दे अगे अपील करना चाहना, मैं CM साहबा दे सामने हुक्म ते एक गुजारिश करना चाहना, ए धरती ते इस्लाम दा बोलबाला होएगा। जिन्ना इज्जत वालियां ने इस्लाम नू इज्जत दिती है उन्हां ते कोई तबर्रा करे, अल्लाह दी कसमें कटना ते गवारा है, सहाबा दी इज्जत ते आंच आना भी गवारा नहीं, और इन्हां ते पाबंदी लगाई जाए। हजराते गिरामी मैं अर्ज करना चाहना, मेरे पाक नबी अलैहि सलातो सलाम दे इन्ने रिश्ते ने कि गल मेरे भाई बड़ी तवील निकल जाएगी। अल्लाह अकबर। अल्लाह अर्ज करना चाहना, मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुतअद्दिद दुआवां फरमाइयां, और जे तुसी वेले ना लाओ मैं तुहानू दसां कि कौन मेरे नबी दा मुआविया है। ऐ सुन लो, एक दो जुमले ते गल मुका देना चाहना। वाशान अमीर मुआविया दा बन दीन दा पहरेदार आया, वाशान अमीर मुआविया दा बन दीन दा पहरेदार आया, जेड़ा कातिब पाक कुरान दाए बन उम्मत दा सालार आया, वाशान अमीर मुआविया दा। और कौन जनाबे अमीर मुआविया है? जिस अलम इस्लाम दा चाया है, जिन्ने अलम इस्लाम दा चाया है, ओ अरबो अजम थी छाया है, तोड़े जोर रूमियां रानियां दे, ओ हक दा अलम बरदार आया, वाशान अमीर मुआविया दा बन दीन दा पहरेदार आया, जिन्नू आका आप अमीन आखन, जिन्नू आका आप अमीन आखन, ते जिब्राइल अमीन आखन, लिखे रब दियां प्यारियां आयतां नू, लिखे रब दियां प्यारियां आयतां नू, ओ कुरान दा पहरेदार आया, वाशान अमीर मुआविया दा। झूठी रिवायतों से दबाया ना जाएगा, झूठी रिवायतों से दबाया ना जाएगा, जिक्र अमीर शाम मिटाया ना जाएगा। और सुन लो, मुआविया का जिक्र खैर फूंकों से बजाया ना जाएगा। हजरात गिरामी, आइए सहाबा दी मोहब्बत अपने दिल दे अंदर पैदा कीजिए, और मैं अकीदत नाल सलाम पेश करना उन्हां लोगां नू और उन्हां वफादारां नू। सर्दी दी शिद्दत दे अंदर अल फतह ग्राउंड दे अंदर जाके देख लो, मुअर्रिख इस्लाम ज़ियाउल हक फारूकी रहमतुल्लाह अलैह और हजरत जंगवी शहीद रहमतुल्लाह अलैह दे जियालियां ने अज अल फतह ग्राउंड दे अंदर सहाबा दी असमत और रिफत दा परचम लहरान वास्ते जलसा सजाया है। असी मसलक नू छोड़ के जेड़ा सहाबा दा गुलाम है, इंशाअल्लाह वो साडा इमाम है, असी ओदे इंशाअल्लाह शाना बशाना चलन लई तैयार हां। दुआ करो अल्लाह सहाबा दा भी हुबदार बनाए और आहले बैत दा भी हुबदार बनाए, नबी दे रिश्तियां दा हया करन दी तौफीक अता फरमाए।